اللہ دے پیغمبر نے فرمایا من کان قبلکم مارکا تواڈے کولوں پہلے دی گل ہے ایک بندہ ہے، کون ہے؟ اللہ دے رسول پاک نے فرمایا ایک بندہ ہے جنگل پہاڑاں دے علاقے دے اندر سفر کر رہی ہے، سفر کردیاں تاں جو پتہ لگا ہے او دے کناں دے اتے آواز آویں لگ گئی ہے عشق حدیقت فلان، عشق حدیقت فلان، او جلدی کر فلانے بندے دے باغ نو پیوا چھوڑ۔ او بندہ حیران ہو گیا ہے، اگے دے دائے پیچھے دے دائے سجے دے دائے کھبے دے دائے کوئی بندہ نظر کوئی نہیں آندا، مگر آواز او دے کنا تے آندی پئی ہے جلدی کر جلدی بھج ون فلانے بندے دے باغ نو پیوا دے۔ جڑے ویلے اس اتے تلے اگاں پیچھے ہر پاسے غور کیتا ہے تاں جو اس ڈٹھا آسماناں دے تلے ایک جھڑ دی بدلی ٹردی پئی ہے، اسی چو آواز پئی آندی ہے۔ اے بندہ لا تعجب دے اندر آ گیا جو کمال باغ اتے آسماناں دیاں بدلیاں وچوں وی اج آوازاں دیاں پین۔ اے پیچھا دوڑدا گیا ہے، اس دے پیچھا ٹردا گیا ہے بھجدا گیا ہے، حتیٰ کہ جڑے ویلے گھیرے ہویا ہے تے ڈٹھا ہے اگوں آن کے چھوٹی جہی پہاڑی دے نال بدلی جڑی ہے جھڑ دی ٹکرا گئی ہے۔ جڑے ویلے ٹکرا گئی ہے تا پانی سارا تلے اس نشیبی جگہ دے اتے آ گیا ہے، او دے وچوں نکل کے اے پیچھا ٹردا پیا ہے اگوں ایک کسی تے نالا نما بن گیا ہے، پانی او دے اندر وہن لگ گیا ہے۔ بالآخر نتیجہ نکلیا اگوں ایک جگہ دے اتے پجدا ہے، ڈٹھا ہے جو اگوں ایک بندہ کھلوتا ہے جڑا پانی نو روک کے جھل کے اپنے باغ دے اندر پیا پانی نو پی لیندا ہے، پانی اپنے باغ دے اندر پیا لیندا ہے۔ بڑا تعجب ہویا ہے اس بندے نو تاں کر کے انہوں آن کے ملیا ہے، انہوں آدھا ہے اللہ دا بندہ اج ایک گل تا مینوں دس جو تیرے اندر کیڑا ہو جیاں کمال ہے، کوئی ہو جیاں تا تیرے اندر عمل موجود ہے جس دی وجہ کولو آسماناں دیاں بدلیاں وچوں ہی آوازاں پیاں دیاں عشق حدیقت فلان۔ اگو جواب دے اندر آدھا یار میں کوئی ہو جیاں ولی تا کوئی نہیں، میرے اندر تا کوئی ہو جیاں عمل تا کوئی نہیں آئے، جیڑی تو گل پیا پوچھتا ہے وہ آدھا نہیں کئی نہ کئی گل تا ضرور ہے، وہ آدھا یار نہیں میرے اندر تا کوئی ایسی گل کوئی نہیں ہے، وہ آدھا چلو اے دس جڑے اس باغ نو پانی لائی کھلوتا ہے اے باغ تیرا ہے؟ جی باغ تا میرا ہے۔ اچھا جڑے ویلے باغ تیرا پھل دیندا ہے تے پکدا ہے وت کے کریندا ہوندا ہے، اس آکھیا ہاں میری باغ دی ترتیب ہے، جڑے ویلے میرا باغ پک ویندا ہے پکن تو بعد جدوں میں دے پھل دی کٹائی کردا ہوندا اس ویلے میں اس دے ترائے حصے چا کریندا ہوندا، ترائے حصے کر کے ایک حصہ او دے وچوں چا کے سب تو پہلے غریباں تے مسکیناں تے یتیماں دے اتے انہاں دے اندر تقسیم کر دیندا، دوسرا حصہ او دے وچوں چا کے ول اس باغ دی لاگت تے محنت مزدوری واسطے رکھ دیندا ہوندا، تے تیسرا حصہ چا کے اپنے گھر دے بیوی بچیاں دے استعمال واسطے خرچ کردا ہوندا۔ بس باغ دی میری ایہ تا ترتیب ہے، دوئی ہور ترتیب کوئی نہیں ہے۔ میرے باغ دے اندر چونکہ برکتاں پاون والا کون؟ اچھا بولو، باغ وچ برکتاں پاون والا کون؟ ایڈیاں برکتاں اللہ پاک پا دیندا ہے کہ اس دے نال میں اللہ دے رستے چ بھی خرچ کردا، او دے اتے لاگت بھی لینا تے میں اپنے بیوی بچیاں دے اتے بھی اے دے وچوں خرچ کردا ہونا۔ بس ایو تا میرا عمل ہے، دعا تا کوئی عمل کوئی نہیں ہے۔ او آدھا ہاں تیرے واسطے تا چھوٹا عمل ہے مگر اصل عمل ہی تیرا ہی ہوئے جو اتنا تا تو اللہ پاک
تے دتے رزق نعمت دی قدر تے عزت کر رہی ہے کہ اللہ پاک نو یاد رکھیا ہویا ہے. تو سب تو پہلے اس گل دا دنیا دے اتے اعلان کردا ہے او کائنات والے او باغاں دے اندر برکت پاون والا کلا کون؟ باغ دے اندر تے پھلاں دے اندر تے فصلاں دے اندر برکتاں پا کے ودھا کے جھولیاں بھر دیون والا او کلا اللہ ہے. اس واسطے سب تو پہلے باغ دے وچوں جے دیندا ہے تا اسے دے ناں تے دیندا ہے. اے تیرے واسطے تا چھوٹا عمل ہے مگر ایو عمل تیرا اتنا وڈا ہے جو اج آسمان دے تلو بدلاں وچوں ہی آوازاں پیاندیاں نا عشق حدیقت فلان او بھی تا بندے ہاں او لوگ ہاں کہ باغانوں اگر پانی دی ضرورت ہوئے ہاں تا اللہ آپ غیبانہ طور تے انتظام فرما کے اللہ باغاں دے پلاون دا انتظام کر دیندہ ہے. تے تیرا میرا کیا حال ہے؟ توجہ ہے ساریاں تا پکیاں فصلاں تباہ پیا ہوندیاں پکے باغ او تباہ ہو رہی ہیں. ہاں توجہ ہے تو نہیں رگڑا تا لگنا ہے جیڑی آئی گل ہے وہ تو ٹال نہیں سکتی تو آپ کو پتہ ہے یہ مجبوری ہے. وہ تیرے میرے باغ تے تیریاں میریاں فصلاں بچن کیویں؟ چوری فراڈ دھوکھا سود حرام خوری او تیرے میرے باغ تے فصلاں دی لاگت ہی جدائی ہو جائیے. کوئی کہندہ بنا بنی کھڑا ہے کوئی کہندہ پانی چوری لوڑی کھڑا ہے کوئی فراڈ تے کوئی دھوکھا واتا تے فصل تیار نہیں پہ بڑھتی. وہ تو اپنے اندر تھوڑا جہاں چھانک کے جاتی پا کے اندر توے تو کیڑا وپار کیتی کھلوتا ہے تو کیویں آتا ہے جو میری فصل تے باغ برکت آوے تو اشور دیتا ہے. اللہ شاہد ممبر تے بیٹھا با وضو ہاں قرآن میرے سامنے کھلیا ہویا فصل ہون کٹیندہ بھی ہے نا بولو تو صحیح کٹیندہ بھی ہے نا اجن مدرسیاں لے موت میں وہ پچھلے فصل دا اشور اجا اگڑیں دے ودوں اجن وہ وعدے دیں دیکھنا ہون دس ای ہو جائیں قوم دے بارے دس ہون کیا بندہ آگے اللہ شاءاللہ سمجھ دے وے ایو کو جاگ سکتے ہیں دعائی کیتی جا سکتی. ایک پہلو ہے ایک قوم دا اے حال دعا طبقہ وہ ہے کہ اس نری بدت رسم دے اتے قوم نو لا دیتا ہے. دعا وہ بھی ہے شیطان دا دھوکہ ہے. خود قرآن آدھا الشیطان یعیدکم الفقر اللہ فرماندے شیطان تے کو دھوکہ دیندہ ہے جو اللہ دے رستے مال خرچ کی تو تو محتاج فقیر ہوئے سے تیریاں ضرورتہ کی میں پوریاں حسن اس نو شیطان انج دھوکہ دیندہ ہے.